سپریم کورٹ نے چیئرمین پی ٹی I دی توشہ خانہ ٹرائل روکن دی درخواست نمٹا دتی۔ جسٹس یحییٰ خان آفریدی دی سربراہی چ تن رکنی بینچ نے چیئرمین پی ٹی I دے توشہ خانہ ٹرائل روکن دی درخواست تے سماعت کیتی۔ جسٹس یحییٰ آفریدی نے پچھیا کہ دسو اس وقت تہاڈے کول کیس دی کی صورتحال ہے؟ درخواست گزار دے وکیل نے دسیا ہے کہ کل ہائی کورٹ نے مقدمہ منتقلی دی درخواست تے فیصلہ محفوظ کر لیا سی۔ اسی چاہندے ہاں کہ پہلے اسلام آباد ہائی کورٹ فیصلہ کرے۔ الیکشن کمیشن دے وکیل نے وی کہیا ہے کہ ضابطہ فوجداری دی شق 526 دی ذیلی شق 8 دے تحت جد تک مقدمہ منتقلی دی درخواست تے فیصلہ نہ ہو جائے، اس وقت تک ٹرائل کورٹ حتمی فیصلہ نہیں کر سکدی۔ جسٹس یحییٰ آفریدی نے ریمارکس دتے نیں کہ بس فیر ٹھیک ہے، اسی اس معاملے نوں قانون توں بالاتر ہو کے ویکھ رہے ہاں۔ الیکشن کمیشن دے وکیل نے وی تسلیم کیتا ہے کہ مقدمہ منتقلی دی درخواست تے فیصلہ ہون تک ٹرائل کورٹ کوئی حتمی فیصلہ نہیں کر سکدی۔ سپریم کورٹ نے چیئرمین پی ٹی I دی درخواست واپس لین دی بنیاد تے نمٹا دتی۔ مردم شماری دی منظوری لئی مشترکہ مفادات کونسل دا اجلاس کل طلب۔ باخبر ذرائع دا کہنا ہے کہ وزیراعظم نے وزارت پلاننگ تے ڈویلپمنٹ دی جانب توں بھیجی گئی سمری منظور کر لتی، جس وچ ڈیجیٹل مردم شماری دے نتائج دی منظوری لئی سی سی آئی دا اجلاس بلان دا مطالبہ کیتا گیا سی۔ محکمہ شماریات نے مردم شماری دا عمل مکمل کر کے اس دے نتائج وی مرتب کر لئے نیں، جو ہن سی سی آئی نوں بھیجے گئے تاکہ اس آئینی فورم تے ایہنوں منظوری مل سکے۔ اگر مردم شماری دے نتائج منظور ہو گئے تے آئندہ عام انتخابات تے کم از کم 3 توں 4 ماہ دی تاخیر ہو سکدی ہے۔ قبل ازیں پہلے اس گل تے بحث و مباحثہ ہویا سی کہ سی سی آئی دا اجلاس 2 اگست توں بلایا جائے، لیکن ایسا نہ ہو سکیا۔ وزیراعظم شہباز شریف نے چند روز قبل کہیا سی کہ آئندہ عام انتخابات نئی مردم شماری دے نتائج دی بنیاد تے ہونگے۔ قومی اسمبلی چ اج فیر مزید اٹھ بل پاس۔ نیشنل لاجسٹک کارپوریشن بل 2023 چ منظور۔ 2 گھنٹے 10 منٹ دی تاخیر توں شروع ہون والے قومی اسمبلی اجلاس وچ وزرا دی عدم موجودگی دی وجہ توں وقفہ سوالات توں موخر کر دتا گیا۔ ایوان نے نیشنل لاجسٹک کارپوریشن بل 2023 وی منظور کر لتا۔ وزیر مملکت حنا ربانی کھر نے نیشنل اینٹی منی لانڈرنگ تے counter financing of terrorism authority بل 2023 پیش کیتا، جنہوں کثرت رائے توں منظور کر دتا گیا۔ مولانا عبدالاکبر چترالی نے وزارت داخلہ دے بل پیش کرن دی مخالفت کردے ہوئے کہیا ہے کہ ساڈے اسلحہ لائسنس نہیں بن رہے، اگر ایہہ بل پیش کراں گے تے میں کورم دی نشاندہی کراں گا، جیہدے تے سپیکر نے بل موخر کر دتا۔ صحافیاں تے میڈیا پیشہ وروں دے تحفظ دا ترمیمی بل 2023، پریس اخبارات، نیوز ایجنسیز تے کتب رجسٹریشن ترمیمی بل، گن اینڈ کنٹری کلب بل 2023، پاکستان ایئر سیفٹی انویسٹیگیشن بل 2023 وی پیش کیتے گئے، جنہوں ایوان کثرت رائے توں منظور کر لتا گیا۔ پاکستان تے ایران دے درمیان 5 سالہ سٹریٹجک تجارتی معاہدہ طے پا گیا۔ پاکستان تے ایران دے درمیان 5 سالہ سٹریٹجک تجارتی معاہدہ طے۔ تجارت سمیت مختلف شعباں وچ تعاون دے معاہداں تے دونوں ممالک دے وزرائے خارجہ نے دستخط کیتے۔ معاہداں دے بعد مشترکہ پریس کانفرنس کردے ہوئے وزیر خارجہ بلاول بھٹو نے گوادر نوں بجلی دی فراہمی تے ایرانی کردار دی تعریف کیتی تے کہیا ہے کہ معاہدے توں پاک ایران تجارت 5 ارب ڈالر تک ودھے گی۔ ایرانی وزیر خارجہ حسین امیر عبداللہیان نے کہیا ہے کہ ایران، چین تے پاکستان دے درمیان مشترکہ سرمایہ کاری منصوبہ ہونا چاہیے۔ گیس پائپ لائن منصوبہ دونوں ملکاں دے مفاد وچ ہے۔ انہاں نے تجارتی حجم مزید ودھان دی خواہش دا وی اظہار کیتا۔